خطاب کے لیے دعوت دے رہا ہوں ہمارے معزز مہمان محترم سید عبداللہ شاہ صاحب کو کہ وہ تشریف لائیں اور قرآن سنت کے موتی بکھیریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب زدنی علما رب زدنی عملا رب زدنی فہما رب یسر ولا تعسر وتمم بالخير۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، خوشیاں دینے دا مالک بھی ہے، عزتاں دینے دا مالک بھی ہے، بے سہاراں دا سہارا بھی ہے، گنہگاراں نو انعام دے اندر رمضان المبارک جیسی نعمت دینے دا مالک بھی ہے۔ درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے، جس پاک پیغمبر دی اطاعت جنت دے اندر جانے والے دے اوپر لازم ہے۔ اگر محبوب پیغمبر دا کہا مان کی زندگی نہیں گزاری جائے گی، انسان لاکھ وسیلے، لاکھ منت ترلا، لاکھ اعمال اپنی طرفوں کر لے، اللہ نے انسان نو جنت کوئی نہیں دینی۔ بخشش و رحمت دی دعا
آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے، بوڑھے جوان دنیا تو چلے گئے، حاضرین مجلس دے اندروں کسے دے والدین، عزیز و قارب، یار بیلی، محلے والے، اللہ سب نہ دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے۔ سانو جانے تو پہلے جانے دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے، بیمارانو اللہ صحت و عافیت والی زندگی نصیب فرمائے، پریشان لوگانو اللہ خوشحال زندگی نصیب فرمائے، اور جو لوگ اس دور دے اندر انتہائی مصروفیات دے اندر وقت نکال کے اعتکاف جیسی عظیم سنت دے اوپر عمل کر رہے نے، اللہ انہ دی نیتاں نو اچھا پھل لگائے۔ جو انعامات اللہ رب العزت نے اعتکاف والیاں دے واسطے رکھے نے، اللہ کسے بھی اعتکاف کسے بھی جگہ تے بیٹھنے والے نو ان انعامات تو محروم نہ رکھے۔ اور جو لوگ محبوب پیغمبر دی تعلیمات دے برعکس زندگی گزار رہے نے، اللہ دین دی صحیح فہم نصیب فرما کر کے خالصتاً قرآن و حدیث دے مطابق زندگی گزارنے اور ڈھالنے والا بنا دے، تاکہ اللہ بھی راضی ہو جائے اور کل قیامت والے دن محبوب پیغمبر دی شفاعت بھی حصے دے اندر آ جائے۔ احباب گرامی، تسا احباب آخری عشرے دی ایک تاکرات گزار چکے کو، یقینی بات ہے بہت بڑی خوش نصیبی ہے اس آدمی دے واسطے جو آدمی شب قدر دی تلاش دے واسطے گزشتہ تاکرات جاگ چکیا ہے۔ محبوب پیغمبر دا بڑا ہی عظیم فرمان صحیح البخاری دے اندر ہے، من قام لیلۃ القدری، جس بندے نے رمضان دے آخری عشرے دے اندر لیلۃ القدر دی تلاش دے اندر اپنے آپ نو بیدار رکھیا، ایمان و احتسابا، ایمان دی خوبصورت حالت دے اندر اور ثواب لینے دی نیت دے نال تاکرات جاگی، گپا شپا نہیں لائیاں، صرف اللہ نو راضی کرنے واسطے نیک اعمال کیتے، فرمایا غفر لہ ما تقدم من ذنبی، اللہ اپنے وعدے اندر بڑا سچا ہے، رحیم اللہ دا وعدہ ہے کہ اللہ زندگی دے سابقہ گناہ دے اوپر معافیاں دا قلم پھیر دے گا۔ اور اگر تو صحابہ بھی سعادت حاصل کر چکے کو، اور اگر گزشتہ رات ہی شب قدر دی رات ہے، تو امید واسق ہے کہ رحیم اللہ نے سانو گناہ تو آزاد کر دیتا ہوئے گا۔ اور اس رحیم کریم اللہ دی اتنی نعمتاں، تو پھر جو ایمان والا بندہ ہے اس دے ایمان دے اندر سچا کونے دی دلیل ایک ہے کہ وہ بندہ اپنے اللہ کو ڈریا بہت کردہ ہے، کیونکہ جو ایمان والا کویا کردہ ہے نا، جو نیک اعمال کرنے والا کویا کردہ ہے، خوف خدا، خوف الہی اس دا سامان سفر ہویا کردہ ہے کہ جس جگہ تے میں لمبا اور طویل سفر کرنا ہے، آخرت دی بہت عمیق گھاٹیاں تو گزرنا ہے، وہ بندہ خوف خدا نو کی اپنا سامان سفر تیار کردہ ہے۔ اور یقینی بات ہے کل قیامت والے دن نجات اور کامیابی بھی خوف خدا دے اوپر کی ہے۔ اور زندگی دے اندر کدے بھی کوئی کام کرنا چاہو یا کوئی کام چھوڑنا چاہو، خوف خدا دی نسبت دے نال کی شروع کیجئے، اور خوف خدا دی نسبت دے نال اس دا نتیجہ اختتام کیجئے۔ جس کام دے نال تسی خوف خدا نو جوڑ کے آغاز کرو گے، جس مقصد دے واسطے کام دا آغاز کیتا کہ نا، وہ تسی مراد نو حاصل کر لو گے۔ اور اگر کسی کام دا اختتام کر رہی ہو، خوف خدا دی طرف نسبت کر کے جس مقصد دے واسطے اس نو چھوڑ رکھے کو، آنے والے وقت دے اندر اس دا نتیجہ ایک خوبصورت پھل تسی اپنی زندگی دے اندر دیکھ لو گے۔
اور پھر اللہ دا شکریہ کس طریقے نال نہ ادا کر سکیے کہ جس اللہ رب العزت نے سانو ایمان دی راہ دا راہی بنایا، اور پھر اللہ رب العزت نے سانو ان لوگوں دے اندر شامل بھی فرمایا جو ایمان دی راہ دے اوپر چلنے والے بھی نے، جو محبوب پیغمبر دی اطاعت کرنے والے بھی نے۔ اور پھر اس اللہ دا شکریہ کس طرح نہ ادا کریے جس اللہ رب العزت نے رمضان المبارک دی قیمتی گھڑیاں دے نال نال رمضان دا آخری عشرہ بھی نصیب فرمایا کہ اس رمضان المبارک دے اندر میں ذاتی کچھ چیزاں نوٹ کیتیاں، ہر کام دے اندر بہت تیزی دیکھی ہے۔ اس رمضان المبارک دے گزرنے دے اندر بھی بڑی تیزی پائی گئی ہے، اور اس رمضان المبارک دے اندر کوئی بھی کام کرنے والے شخص نو دیکھیا گیا تو اس نو تیز ہی پایا کہ ایتے تک کہ اگر کوئی چوری ڈکیٹی کرنے والا بھی ہے تو اسے صرف رمضان المبارک دے اخبار اٹھا کے دیکھ لو، بدکاری کرنے والے نے بدکاری دے اندر بھی بہت اخیر کر چھوڑی ہے، چوری کرنے والے نے چوری دے اندر بھی اخیر کر چھوڑی ہے، اور جس نو جو چیز میسر آ رہی سی اس نے تیزی دے نال کی سر انجام دیتی ہے۔ اور میں دیکھ رہا سی کہ کچھ لوگ ایسے بھی نے جو بیماری دی حالت دے اندر نے، میں بذات خود جاننا ایسے بھی لوگ نے جو انتہا درجے دے کمزور نے، قاری صاحب اسی روزہ نہیں چھڑ سکتے، ساڈا دل نہیں من رہا، اسی نماز تراویح با جماعت اس وجہ تو ادا کرنے واسطے آنے کا سانو محسوس ہو رہا ہے کہ شاید آنے والا رمضان ساڑی زندگی دے اندر نہ ہوئے، اسی جتنے نیک اعمال کر سکنے کا اسی کر لئے۔ میں بذات خود دے چیز نوٹ کیتی ہے کہ نیک اعمال کرنے والے نے نیک اعمال نو سمیٹنے دے اندر بڑی سبقت لئی ہے، ہر کام کرنے والے نے تیزی دے نال کام کیتا ہے۔ اور دیکھیے اللہ رب العزت دے پاک پیغمبر دتے فرمان ہے نا کہ جو انسان محنت کردہ کہ وَأَلَّيْسَ الْإِنسَانِ إِلَّا مَا سَعَى، انسان دی جتنی محنت اور کوشش ہے نا اللہ کسے نو بھی پھل تو محروم نہیں رکھ دا، جتنا کی اپنے باغ نو مالی پانی لگائے گا سال بعد اتنا کی پھل لے گا۔ اللہ کہہ رہے نے کہ جتنا تسی محنت کر رہے کہ اس رمضان المبارک دے اندر میں اللہ نے تو اڈا اجر اپنے کول نہیں رکھنا، میں تو انہوں اجر دے نال نواز دینا ہے۔ اور پھر تسی آخری عشرے دی فضیلت دے اندر جا کے دیکھئے، ان راتاں دی فضیلت اور اہمیت دے واسطے اتنی کی بات کافی ہے کہ اللہ رب العزت نے شب قدر دے واسطے ان 5 راتاں نو مختص کیتا ہے۔ اللہ باقی دن اندر بھی تے نواز سکتا سی نا، اللہ باقی ایام نو بھی تے فضیلت دے سکتا سی، لیکن اللہ رب العزت نے اور آج جس دی عبادت کم و پیش 84 سال دے نزدیک 1000 مہینے نالو افضل اجر دینے والی عبادت اللہ رب العزت نے اس رات دا انتخاب ان 5 راتاں دے اندر کیتا ہے۔ کوئی اور اس دی اہمیت اور فضیلت نہ بھی ہوئے تو اتنی بات کافی ہے، لیکن محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے تو صحاباب دا اپنے امتیاں دا شوق بڑھانے واسطے کیا کہ من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبی۔ میں اللہ اپنے وعدیاں دے اندر بڑا سچا کہاں، میں وعدہ کر کے کدے وعدیاں تو پھریا نہیں۔ اگر ایک انسان ایمان دی حالت دے اندر آ کر کے نا ان 5 راتاں دے اندر اے نیت کر لے کہ میں رات نو حاصل کرنا ہے، میں اللہ دا وعدہ ہے، عبادت دا اجر اپنی جگہ تے ہے، غفر لہ ما تقدم من ذنبی، میں زندگی دے انسان دے سارے گناہ کا دے اوپر معافیاں دا قلم پھیر دینا ہے۔ اس رات دے اندر اللہ رب العزت ربانی عنایتہ اپنے بندے دے اوپر کر دینے، ایسے انعامات محبوب پیغمبر دا فرمان اگر نال ملا لئیے، پورے سال دی راتاں نو جمع کر لیا جائے، ان راتاں دے اندر جو عبادت، جو نفل، جو قرآن، جو موقت میسر آیا اور نیک اعمال کیتا، پورے سال دی عبادت ان 5 راتاں دی ریس نہیں کر سکتی۔ اس تو بڑا انعام اور فضیلت کیا کہ ایک رحیم کریم اللہ جس طرح تسی سستے بازاراں دے اندر جا کے سامان لین دیکھو،
سیل دے اوپر جا کے چیزاں خرید دیکھو. اللہ رب العزت نے رمضان المبارک دے آخری 10 دن مومنین دے واسطے ایک سیل لگائی ہے کہ فلاں نیکی کرو گے تے میں اتنا اجر رکھیا ہے. عام دنوں دے اندر نیکی کرو گے ایک ہی ہے یا 10 نیکیاں نے. اگر تسی سیل والے دنوں دے اندر نیکی کر رکھے کو میں اللہ رب العزت اس نیکی نو اس طرح بنا دیاں گا جس طرح تسی مسلسل 84 سال تو کر دیا رکھے کو. خیر من الف شکر میں کتاب زندگی دے اندر اس طرح لکھ دیاں گا جس طرح یہ بندہ 1000 مہینے تو مسلسل نیکی کردہ آ رہا کہ حالانکہ 84 سال آج کل کوئی عمر نہیں پا رہا. اور اگر تسی 2 رمضان 3 4 5 جتنے رمضان اپنی زندگی دے اندر پالے اور اگر تسی ہر رمضان محنت اور کوشش کر دیکھو تو اپنے رمضان دی تعداد نو 1000 مہینے دے نال 84 ضرب 360 کر کے دیکھو ان دنوں دے نال تسی اللہ کو لوگ کتنی سال دی عبادت دا اجر اپنی کتاب زندگی اندر لکھوا چکے ہو. اللہ رب العزت تو بڑا بھی کوئی رحیم ہے جو اس طرح دی سیل لگائے, جو اس طرح دے رحم کرے, آگے پھر اس رات نو قیمتی بنائیے اور اس رات نو اس طرح سمجھ کے گزاریے کہ میں اپنی زندگی دی آخری رات گزار رہا ہوں. اگر اس رات نو اپنی آخری رات سمجھ کے گزارو گے یقین مانیے اس رات دے اندر جو عبادت دا لطف آئے گا نا تسی اپنی بقیہ پہلی ساری زندگی دے اندر ایسا لطف نہیں لیا ہوئے گا. تسی سجدیاں دے اندر وہ سکون نہیں محسوس کیتا ہوئے گا. میں دعوت نال عبادت کرنا کہا اگر ایک انسان یقین بنا کر کے عبادت کرے سجدے دی حالت دے اندر جائے کہ یار میرا آخری سجدہ کہ جو بندہ ساری زندگی بھی نہیں رویا ہوئے گا نا اللہ رب العزت ایسا دل نرم کردہ ہے کہ آنکھاں بھیگ جاندیاں نہیں. تسی محسوس تے کرو پھر آئیے اس رات نو قیمتی بنائیے, اس رات نو اس طرح گزاریے جس طرح محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے گزاری ہے. اسی راتاں دے اندر نا عموماً گپا شپا لگانے کا ایتے تک کہ اجے تک تے بھی تسی سنیا کوئے گا درس دروس دے اوپر بھی پابندی ہے لیکن میرا ایک ذاتی نظریہ نکتہ ہے درس دروس انسان دی لذت سماعت واسطے نہیں ہوندے, درس دروس انسان دی تربیت دے واسطے نہیں, درس دروس انسان دی اپنے نفس دی اصلاح دے واسطے نہیں. اگر کوئی کمی پیشی ہوئے گی انسان دی کمی پیشی دور ہو جائے گی, انسان بقیہ حصے دے اندر اس طرح عبادت کر پائے گا جس طرح محبوب پیغمبر نے دسیا کہ یا کتنے ایسے ساتھی کھون گے جنہاں ان باتاں دا علم ہی نہیں ہوئے گا جو اسی کو ذکر کرنے جا رہے کہاں انہاں دا شوق بڑھے گا. کتنے ایسے ساتھی کھون گے جنہاں نے گھر جا کے سونے دا عزم بنایا ہوئے گا لیکن ان باتاں نو سنن گے انہاں دا ارادہ پختہ ہو جائے گا نہیں یار ستے تو سارے سال کی کہاں اللہ دے کر دے اندر بیٹھ کے عبادت کریے اللہ نے سیل لگائی ہے تو سیل تو محروم نہ ہو جائیے. میں سمجھنا اس رات دے اندر انسان نو سب تو زائدہ نا نوافل دا خاص اہتمام کرنا چاہیے کہ میں محبوب پیغمبر دی بہت ساری ایسی حدیثاں دا مطالعہ کر چکیا کہاں کہ جس جگہ تے محبوب پیغمبر نے انسان نو ایک ہی تلقین کیتی ہے اپنی امت دی ایک ہی تربیت کیتی ہے کہ کسے بھی حال دی اندر کھو ایتھے تک کہ اگر اللہ دے نال کوئی ضد بھی لگا کے مطالبہ پورا کروانا چاہن دیکھو نا تو پھر یقین دے نال 2 نفل پڑھ لو اور اللہ کو لو توبہ کر لو, اللہ کو لو جو کچھ مانگو گے اللہ رب العزت عطا کر دے گا. میں صحیح البخاری دی ایک بن اسرائیل دی روایت بھی پڑھی ہے تسی آگے جا کر کے سنو گے کہ بن اسرائیل دے لوگ جس طرح دے بھی سی لیکن انہوں نے بڑا یقین سی. امام ناصر الدین البانی نے باقاعدہ سلسلۃ الصحیحہ دے اندر روایت ذکر کی تھی کہ انہوں نے بڑا یقین سی کہ اگر کوئی انسان اللہ دے سامنے سجدہ ریز ہو جائے نا عام نفلی عبادت پڑھ لے فرائض دیتی کہنی کیا لیکن نفلی عبادت دا اہتمام کر لیندہ کہنا جو بھی مطالبہ کوئے گا اگرچہ بنی اسرائیل دی روایت دے اندر الفاظ ذکر نے کہ انہوں نے مطالبہ کیتا کہ قبرستان تو کوئی ایسا بندہ نکلے جو سانو موت دے خلات دس سکے کہ موت آنے تو بعد انسان دے نال کیا کھوندا کہ اللہ نے وہ بھی دعا سنی ہے اللہ نے رد نہیں کی تھی لیکن شرط ایک ہے
کہ انسان دا یقین اللہ دے نال جڑیا ہونا چاہیے کہ سید عائشہ دی روایت تسی سنی نا مغرب دی نماز دے وقت کہ سید عائشہ نے محبوب پیغمبر دے کولو سوال کیتا اے رسول ہدایت صلی اللہ علیہ وآلہ وسلم شب قدر دی بڑی تلقین کر دیکھو خود بھی شب بیداری کر دیکھو گھر والے نو بھی سون نہیں دین دے کمر کس لین دیکھو کمر سیدھی کر کے رکھ دیکھو کہ اللہ دی عبادت کرنی ہے محبوب پیغمبر جی اس دے اندر پھر سانو زیادہ عمل کیڑا کرنا چاہیے کہ محبوب پیغمبر نے فرمایا عائشہ اگر تم محبوب پیغمبر دی تربیت دا رنگ لینا چاہنی ہے اگر تو رسول ہدایت کو لو رہنمائی لینا چاہنی ہے تو پھر میں محبوب پیغمبر ایک دعا ہی سکھلا سکنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنی اس دا ترجمہ بڑا کمال دا کہ اے اللہ تو درگزری کرنے والا تیرے جیسے گناہ کوئی بھی معاف نہیں کر سکتا اسی لوگاں دا دل دکھا دیئے صدیاں ناراضگیاں نہیں ختم ہوں دیاں اللہ سی تیری روزانہ نافرمانی کرنے کا اللہ تو بہت رحیم اور کریم درگزری کرنے والا کہ تحب العفو اے اللہ تو معافی نو پسند بھی بڑا کرنا کہ فاعف عنی اللہ میں پورے سال دے گناہ کا دا ڈھیر لے کر کے تیرے سامنے حاضر کھاں اللہ سارا سال گناہ کا دی دلدل دے اندر دھنستا چلا گیا اللہ مٹی دینا لت پت ہو کر کے تیرے سامنے حاضر کھاں فاعف عنی اللہ میں تیرا گناہ گار بندہ گناہ کا والی زندگی لے کے آگیا اللہ میں معاف فرما دے اور محبوب پیغمبر فرما رہے نے کہ اس رات دے اندر عبادت کر رکھے کو تو اجر لازمی ملے گا تو کیا اگر کوئی انسان دعا پڑھے گا کہ اللہ معافی دا اعلان نہیں کرے گا اللہ پہ لولا معافی دا اعلان کرنے جا رہے نہیں لیکن معافی دی میں کچھ شرائط نہیں معافی کس طرح ملتی ہے انسان پہلے اپنے آپ نو تیار بھی کرنا چاہیے کہ محبوب پیغمبر نے دعا دے بھی ادب سکھائے کہ دعا مانگو قبولیت دی بھی کچھ شرائط نہیں اے نہیں کہ انسان جس طرح چاہے اس طرح ہاتھ اٹھا کے دعا مانگے قبول ہو جائے گی دعا دے بھی رسول اللہ نے آداب سکھائے میں سمجھنا کہاں کہ کسے نو بھی اگر کوئی دعا کرنی کھوئے نا سب تو پہلے 2 نوافل دا لازمی اہتمام کرے آئیے دیکھیے محبوب پیغمبر نے اس نفلی عبادت دے بارے اپنی امت دی کیا تربیت کیتی ہے کیا تلقین کیتی ہے لوگاں نو کتنا شوق دلایا ہے دیکھیے اللہ رب العزت اپنی کلام قرآن مجید فرقان حمید اندر فرما رہے نے فرمایا یا ایوہ الذین آمنوا اے او لوگو جو ایمان لے کے آئے ہو اے او لوگو جو اپنے اللہ نو مان دے ہو یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اگر تسی چاہندے ہو اللہ ساڈے اوپر راضی ہو جائے اگر تسی چاہندے ہو اللہ تہاڈی مدد کرنے والا بن جائے اگر تسی چاہندے ہو ہر معاملے دے اندر اللہ تہاڈا ساتھ دینے والا بن جائے پھر تسی کرنا کیا گئے بالصبر والصلاۃ پہلے نمبر دے اوپر تسی صبر کرنا گئے تسی سوچنا گئے سمجھ کر کے قدم اٹھانا گئے دوسرے نمبر دے اوپر تسی نماز دی پابندی کرنی گئے تسی اپنے آپ نو مسجد دے اندر لے کر کے آنا گئے تسی اپنے آپ نو مسجد دی زینت بنا لینا گئے آ کر کے سر سجدے دے اندر رکھ لینا گئے اللہ رب العزت تہاڈی دعاواں قبول فرما لے گا جو تسی مانگو گے جو تسی چاہو گے اللہ تعالیٰ ایک ایک بات نو قبول کرے گا آؤ تے صحیح نہ اپنے رحیم اللہ دی طرف آؤ نہ اپنے کریم اللہ دی طرف اللہ رب العزت بندے دیواستے کتنے کتنے بخانے بنا رہے گئے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ایک روایت یاد آئی محبوب پیغمبر ایک قبرستان تو گزر رہے نے نال محبوب پیغمبر دے صحابہ بھی نہیں تازی تازی قبر بنی گئی ہے محبوب پیغمبر نے دیکھیا ہے ایک قبر تازی تازی لگ رہی ہے محبوب پیغمبر نے صحابہ نو مخاطب کر کے کیا اے میرے صحابہ لگتا ہے کہ قبر تازی تازی بنی گئی ہے تسی جان دے ہو اللہ رب العزت نے اس بندے دے اگر کوئی عمل پسند آئے کون گے او 2 رکعتاں جیڑیاں نے نفلی نماز
نماز دیاں پڑھیاں گھون گیاں کہ اللہ میرے نال راضی ہو جائے، اللہ میرے نال صلح کر لے۔ جن رکھتا نو تسی معمولی جا جان دے ہو، جن رکھتا نو تسی اہمیت ہی نہیں دین دے، تسی سمجھ دیو کہ 2 رکعتاں پڑھ کے کیا کرنا، ایویں مسیتی آئے ہو تے بہ کر کے نماز پڑھ کے چلے گئے۔ اے میرے صحابہ جن 2 رکعتاں دی تسی اہمیت نہیں جان دے، جس نفلی نماز نو تسی قیمتی نہیں جان دے، اگر اللہ رب العزت نے اس بندے دے عمال دے اندروں کوئی عمل پسند کیتا گوئے گا، یقینی بات ہے کہ میں پاک پیغمبر یقین کرنا اللہ رب العزت نے اندے 2 نفلانوں کی ضرور پسند کیتا گوئے گا کہ اس بندے نے میں راضی کرنے واسطے 2 نفل پڑھے نے۔ آگے بڑھئے صحیح البخاری دی کی روایت ہے، محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگانو نفلی نماز دی طرف ترغیب دلام دیا دسیا گئے، نفلی عبادت دی طرف ترغیب دلام دا دسیا گئے، کیونکہ شب قدر دے اندر بھی جو تسی عبادتاں کر دے ہو، اے تسی نماز تراوی پڑھ دے ہو، قیام اللیل کر دے ہو، دیگر ذکر و ذکار کر دے ہو، یہ ساری نفلی عبادات نے اسی اس نو معمولی جان کے کر سو جانے آن، اسی اس نو معمولی جان کر کے گپا شپا لانے آن۔ اس وقت نو معمولی نہ جانیے، نہ جانے زندگی دے اندر کتنا قیمتی وقت ہے۔ امام ابن الجوزی دا قول یاد آیا، امام ابن جوزی فرمایا کر دے سی اگر تو اڈے اندر کوئی بندہ قبرستان ڈیلی جاندہ گوئے، اس نو محسوس ہوندہ گوئے فلاں قبر دے والا اٹھ کر کے کوئی خواہش کر سکدا گئے، یا اللہ اس نو موقع دے دے گا کہ وہ بول کے خواہش کر سکدا گئے، یا تو اڈے جاننے والا تو اڈے خواب اندر آمدہ گئے تو اسی اندے کو اپنی خواہشاں دا اظہار کروا لیندے ہو۔ امام ابن جوزی فرماندے نے میں یقین دینا لے بات کہہ سکنا گا اگر تسی اس دے کو اپنی خواہش پوچھو گے وہ ایک ہی خواہش دا اظہار کرے گا، کاش اللہ زندگی دے اندر رمضان دی 1 رات دے دے، میں نو ساری زندگی نہیں چاہی دی، میں 60-70 سال زندگی جو گزار کی آیا میں نو ایڈی لمبی دوبارہ زندگی کوئی نہیں چاہی دی، بس اللہ رمضان دی 1 رات دوبارہ دے دے، میں اس رات دے اندر اتنی نفلی عبادت کرانگا کہ میں اللہ نو راضی کر کے جنت دے اندر چلا جاوانگا۔ اس قول تو بات سمجھ آمدی ہے، اگر کوئی بندہ جنت دے اندر جانا چاہندہ گئے، اگر کوئی بندہ اپنی زندگی دیراما صدیاں کرنا چاہندہ گئے، وہ بندہ اپنے آپ نو نفلی عبادت دے اندر مصروف رکھے، لازمی نہیں کہ تاک راتن دے اندر ہی نہیں محبوب پیغمبر نو بھی اللہ رب العزت نے باقاعدہ حکم دیتا گئے وَمِنَ اللَّيْلِ فَتَقَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی تسی لازمی طور تے رات دے نفل پڑھیا کرو، رات نو لازمی اللہ دے سامنے آکے کھڑے ہو جایا کرو، نافلۃ لک، اے تو آڈی نفلی عبادت ہوئے گی، اللہ فرض کوئی نہیں کر رہا۔ ممکن ہے جیڑا بندہ رات دے آخری پیر اٹھ کر کے رات دے کسی حصے دے اندر بھی اپنے آپ نو نفلی عبادت دادی بنا لوے گا، این ممکن بات ہے آنے والے دینہ دے اندر اللہ تعالیٰ اس نو بڑا اونچا مقام دے دے گا۔ اے بھی ممکن ہے کہ دنیا تو جائے تے اللہ جنت دے دے، اور اے بھی ممکن ہے کہ کوئی بندہ اپنے آپ نو رات دی نفلی نماز دا عادی بنا لے۔ اللہ رب العزت فرما رہے نے میں دنیا دے اندر بھی ایسا مقام دیاں گا کہ لوگ رشک کرنگے، یارا دینہ دے اندر بندے نو ویکھے ایڈا اچھا چلا گیا، اب دینہ اندر ویکھے کم ہی بڑا ود کے اندر، یار دینہ اندر دیکھیا کہ انہوں کل اسی آپ ویکھ دے سی اتھے مزدوری کردہ سی، تسی نہیں جان دے، تسی دن دی زندگی تو واقف ہو، اس دے رات دے رونے دی سسکیاں تو واقف نہیں جو اپنے اللہ نو سنایا کردہ سی۔ اللہ کہہ رہے نے آ جائیے، محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور روایت یاد آئی، محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ تسی نفلی نماز نو معمولی نہ جانیا کرو، نفلی نماز نو عام نہ جانیا کرو، اگر تسی کرو نکل رہے ہو، اے بھی صحیح البخاری دی روایت ہے، فرمایا تسی کرو نکل دے ہو 2 رکعت صرف نفلی نماز پڑھ لو، تسی اپنے اللہ دی ضمانت دے اندر چلے جاؤ گے، اور اگر تسی واپس کر دے اندر آ جان دے ہو، واپس آ کر کے بھی تسی نفلی نماز صرف 2 رکعتاں پڑھ لیا کرو، اللہ رب العزت دا وعدہ ہے اللہ درونی بیرونی خطرات دے کولو بندے نو محفوظ فرما لے گا۔ اسی کام نہیں کر دینا، اصلی نفلی نماز نو عام جس نماز سمجھنے ہیں،
यार हुण नफल ते पढ़ ही लेने ने, कोई गल नहीं, फर्ज पढ़ो, एक काम सीधा रखो। मेरे भाई महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने, अल्लाह फरमा रहे ने कि जेड़ा बंदा घरों निकलन लग्या दो नफल पढ़दा के अल्लाह उसनू जमानत अंदर ले लेंदे ने, और जेड़ा बंदा वापस आके पढ़दा के अल्लाह उन्नू अंदरूनी बैरूनी दोनों खतरात कोलों महफूज फरमा लेंदा के। मतलब एक है कि इंसान घर दे अंदर जो परेशान रहंदा है ना, औलाद दी परेशानी के, बीवी ना फरमान के, घर दे अंदर सुकून मुयसर नहीं आ रहा, बाकी ते मामलात के अंदर सुकून मुयसर नहीं आ रहा। हदीस का मतलब एक है, दो दो नफल पढ़ने की अपने आप को आदत डाल लो, अल्लाह रब्बुल इज्जत घर भी सुकून दे देगा, अल्लाह बाहर की भी हिफाजत फरमा देगा। अल्लाह ने तो रावा हमवार कर छड़ियां ने, लेकिन बदकिस्मती एक है कि उस राह असी राही नहीं बनते। बदकिस्मती एक है, बदकिस्मती साड़ी इतनी ठहरी, अगर कोई सानू कह देना तो असीं उहदे गले पै जाने गा, हालांकि साडा वो भाई फायदा कर रहा होंदा है कि यार आ खैर का काम है, आ नेकी का काम है, ठीक हो जाएगा। हालांकि दो नफल पढ़न लग्या केड़ा टाइम लगता है, 5 मिनट लग जाएंगे, 7 मिनट लग जाएंगे। एजाज देखो, अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे ने, दुनिया के अंदर भी आला मुकाम दे देंगा और जन्नत के अंदर भी आला मुकाम दे देंगा। तेरे ते मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अगली हदीस सुनिए। कायनात दे इमाम ने फरमाया, जेड़ा बंदा सुबह दे वक्त उठ करके सिर्फ 4 रकत नफली नमाज पढ़ लेंदा है, सिर्फ 4 रकत, ज्यादा रखता नहीं, सिर्फ 4 रकता पढ़ने दा अपने आप को आदी बना लेंदा है। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जिवें वो बंदा सलाम फेरदा गया 4 रकतां दी, अल्लाह रब्बुल इज्जत उस बंदे दी हिफाजत दे वास्ते फरिश्तियां दी सिक्योरिटी भेज देंदे ने, अल्लाह उस बंदे नू अपनी जमानत दे अंदर ले लेंदे ने। कायनात दे इमाम ने फरमाया, उस सुबह 4 रकतां पढ़दा गया, अगली सुबह तक अल्लाह उस बंदे दी बजाते खुद हिफाजत कर देने। कितना बड़ा एजाज है ना। अगर सानू वक़्त मुयसर आए तो असी गप्पा छप्पा अंदर गुजारने का, असी चौका चुरस्तियां के अंदर बैठ करके सारा दिन गुजार जाने का, असी इस बात की तरफ नहीं आते कि यार 2 रकतां पढ़ लीए, 4 रकतां पढ़ लीए। अल्लाह ने कितना एजाज रखा है। अगर शबे कदर की तलाश के अंदर निकले खो, फिर इन नवाफल की पाबंदी कीजिए, 2 रकतां ते लाजमी पढ़िए ना। अपने आप को ऐसा आदी बनाइए कि इंसान कोई भी काम करने लगे कहे नहीं पहले मैं 2 नफल लाजमी पढ़ने ने। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जिस बंदे नू अल्लाह अपने करीब कर लेंदे ने, जो अल्लाह दा खास बंदा बन जाता है, अल्लाह उस बंदे नू नमाज इशराक पढ़ने की तौफीक दे देंदे ने। जिस बंदे नाल अल्लाह मुहब्बत करदे ने, तुसी जिस तरह कहंदे यार फलाना बंदा मेरा बड़ा खास है, मेरा बड़ा करीबी बंदा यार, उस बंदे नू मैं खाली नहीं मोड़ सकदा। कायनात दे इमाम ने फरमाया, जो बंदा अल्लाह दा खास बंदा बन जाता है, अल्लाह रब्बुल इज्जत उस बंदे नू इशराक पढ़ने की तौफीक दे देंदे ने। वो बंदा नमाज इशराक दी छुट्टी नहीं करता। अगली हदीस भी इसदे नाल मिलाइए। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़े बंदे ने नमाज फजर पढ़ी है, फिर नमाज इशराक तक इंतजार करता गया, फिर सूरज दे तुलूक होने तक इंतजार करता गया, एक इनाम ते एक है। महबूब पैगंबर ने फरमाया, वुजू दी हालत के अंदर जब तक मस्जिद दी सफ़ा दे ऊपर बैठा रहेगा, फरिश्ते उसके वास्ते दुआ करते रहेंगे, अल्लाह इस बंदे वास्ते खैर जारी कर दे, अल्लाह इस बंदे नू मुआफ फरमा दे, अल्लाह तेरा गुनाहगार बंदा है, अल्लाह बड़ी गमियां के अंदर जिंदगी गुजार रहा है, अल्लाह इसके वास्ते खुशियां दा ऐलान कर दे। फरमाया, एक इनाम ते वे कि फरिश्तियां दी दुआ मिलती है, और दूसरा इनाम एक है, सूरज तुलूक होने के ऊपर 2 रकता नफली नमाज पढ़ता गया, अल्लाह इसकी किताबे जिंदगी के अंदर कबूल हज उमरे का सवाब लिख देंदे ने। हज करन भी जाइए तो कबूल ना खोए, बंदे नू टेंशन रहिंदी है ना, क्योंकि महबूब पैगंबर दा फरमान है कि जो बंदा रिज़्क़े हलाल नहीं कमांदा, जिसने कदे अपनी रोजी नू नहीं परखिया कि हलाल दी है या हराम दी है, नफा मेरा जायज़ दा है या नाजायज़ है,
महबूब पैगंबर ने फरमाया फिर भावें खाना काबा दी चादर पकड़ के रोंदा रहे, अल्लाह उनके आंसुओं की परवाह नहीं करता। हालांकि महबूब पैगंबर दा फरमान है, मक्खी ते सर दे बराबर कोई आंसू बहा देना अल्लाह जहन्नम दी सारी आग हराम कर देंदे ने। लेकिन जिस बंदे दा रिज़्क ठीक नहीं है, फरमाया काबे दी चादर पकड़ के भी रोएगा तो अल्लाह ने आंसुओं की परवाह नहीं करनी। अल्लाह ने सीधा कहना कि मतामुकु खराम, मशरबुकु खराम, मलबसुकु खराम। तू भावें जिन्हें मर्जी पैसे ला के आ गया कहें, तेरा हलाल रिज़्क नहीं है, मैं अल्लाह रब्बुल इज़्ज़त ने तेरी इबादत कबूल कोई नहीं करनी। हालांकि रसूलुल्लाह दा फरमान है, अल्लाह दे घर ते पहली नज़र पै जाए ना, अल्लाह गुनाह का तू इस तरह आज़ाद कर देंदे ने जिस तरह होने ही पैदा होया के, जिस तरह खोने ही जन्म लिया के। लेकिन महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने, रोज़ी पाक नहीं होएगी, अल्लाह रब्बुल इज़्ज़त ने खाना काबा दी चादर पकड़ के रोने वाले दे वास्ते मुआफ़ी कोई नहीं करनी। लेकिन जेड़ा बंदा अपने आप नूं इशराक दा आदी बना लेंदा गया, जेड़ा बंदा सूरज निकलने दी ऊपर सिर्फ 2 रकतां पढ़ लेंदा गया, नाले मस्जिद दी आबादी बन जाती है, नाले 2 रकतां पढ़ियां ने, नाले किताबे जिंदगी दे अंदर कबूल जुमरे दा सवाब लिखा जाएगा। ऐसी नेकी है कि इसके अजर ज़ायक होने का कोई खतरा नहीं है। इंसान कहे ना कि यार मैं उम्रा किया, पता नहीं कबूल होएगा कि नहीं, लेकिन तुसी 2 रकतां पढ़ियां ने, महबूब पैगंबर फरमा रहे ने अल्लाह कबूल उम्रे दा अजर दे रहे ने। अपने आप नू आदत डालोगे ना, इस आदत के अंदर अपने आप नाल वादा कीजिए, रात नू गप्पा शप्पा नहीं लानिया, दरसे कुरान खत्म होए तो घर के अंदर जाके सोना नहीं। इस नीयत दे नाल आज लाजमी इबादत और नफली इबादत करनी है कि अल्लाह तू मैनू मुआफ़ फरमा दे। अगर अल्लाह ने मुआफ़ कर दिता ना, यकीन जानो दुनिया दे भी बेड़े पार हो जाएंगे, आखिरत दे भी बेड़े पार हो जाएंगे। अगर दुनिया तुहाडे वास्ते मुआफ़ी नामे लिखती रहे और अल्लाह ताला सुलह ना करे ना, तो फिर सारी दुनिया भी जन्नत देना चाहे ना तो रल के जन्नत नहीं दे सकती। महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अगली रवायत सुनिए। सैयदना सारा दा तुसी वाक़या सुनिया कोईगा। सैयदना सारा और सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने नमरूद जैसे हुक्मरान को आज़ादी लेने दे वास्ते हिजरत का इरादा किया गया, हिजरत करके निकल चुके ने। जिस मुल्क के अंदर जाकर के बसेरा करने का इरादा गए, बादशाह नू किसी ने जाके खबर दी है, ए मुल्क दे बादशाह वक्त हाकम जी, इत्थे इब्राहीमी नाम शख्स आया गया, उसके नाल एक बड़ी खूबसूरत जवान लड़की है जिसका नाम सारा लिया जाता गया। लोग उसनू सारा कह के बुलाते ने, बड़ी खूबसूरत ते हुसीनो जमील है। असी समझने कि वह जी औरत है इब्राहीम नू नहीं जचदी, क्योंकि वह बंदे इब्राहीम नबी नू नहीं जानते इब्राहीम क्या चीज़ है। असी समझने कि वक्त दे बादशाह नू खूबसूरत औरत जचदी गए। बादशाह ने पेश कर लिया, लेके आओ सारा कौन है। सारा अलैहिस्सलातु वस्सलाम नू सामने पेश किया गया। सारा ने देखा गया ए वक्त दा बादशाह लगता इरादे ठीक नहीं ने। उस वक्त दा दौर इस तरह का गया, हुक्म दिता कि सारा नू ऐसे कमरे के अंदर लेकर के जाओ जिस जगह ते वक्त दा बादशाह लज्जत लिया करदा गया, जिथे बुराई दे इरादे पूरे होंदे ने। सैयदना सारा ने देखिया कि वक्त दे बादशाह दे इरादे बदल गए ने। फौरी अल्लाह दे सामने 2 रकत नफली नमाज पढ़ी गए। नफली नमाज पढ़ के दुआ करना शुरू की है। अल्लाह तेरे नबी दा फरमान है, अल्लाह तू की अपने नबी दी तरबियत की है, मैं की इब्राहीम नबी दी बीवियां, अल्लाह मैं 2 नफल पढ़ के दुआ कर रही हूं, अल्लाह वक्त दे बादशाह को बचा दे। जबकि आज तो पहले कोई आया तो खाली खत नहीं अंदे को गया, इज्जत लुटा के गया गए। वक्त दा बादशाह गए इनकारी भी नहीं कोई कर सकता, वक्त दा बादशाह गए गर्दन भी उतार देंदा गए। अल्लाह तेरे नबी ने की तरबियत की गए, अगर 2 रकता पढ़ के दुआ करोगे अल्लाह रद्द नहीं करेगा। अल्लाह मैं 2 रकता पढ़ के तेरे को दुआ कर रही
رہیاں، اے وقت دے حکمران کولو میری عزت بچا لے، اللہ میری دے کولو جان چھڑا دے۔ تاریخ دی کتاباں گوانے، پہلی تاریخ دی کتاباں اٹھا کر کے دیکھ لو، سیدنا سارا دیکھا تجھے نیچے نہیں آئے۔ تاریخ دی کتاباں گوانے، وقت دا بادشاہ کپ کپانے لگ گیا گئے، صرف کپ کپایا ہی نہیں، اللہ نے دعا قبول کی تھی کہ اللہ نے بادشاہ نو زمین دے اندر دنسانا بھی شروع کر دیتا گئے۔ 2 رکھتاں دی طاقت ہے تے جو بندہ روزانہ دی بنیاد تے نفل پڑھدا ہوئے گا اندہ اللہ نال کتنا مضبوط تعلق ہوئے گا، وہ اللہ دے کتنا قریب ہوئے گا۔ محبوب پیغمبر دی صحیح البخاری دے اندر روایت موجود ہے، کائنات دے امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، او انسان جڑا بندہ فرضاں دے اندر کوتاہی نہیں کردا، اللہ اس بندے نو بڑا پسند کر دینے، تے جڑا بندہ نال نفلی نماز بھی پڑھدا گئے، اللہ ان دے نال اس طرح دی محبت کر دینے کہ ہاتھ اٹھان دے ہاتھ بعد اندر تھلے آن دینے، اللہ پہلے ہی دعا قبول کر لیندہ گئے۔ میں اکثر مثال دیا کرنا، تسی پہلے بھی سنی کوئے گی کہ دنیا دی 2 لوگ محبت کر دے ہو نا، یا باپ بیٹا محبت کردہ کوئے، خامد اور بیوی محبت کر دے کھون تے کوئی معاملہ پیش آئے تو کہندن یار پریشان کا تو نہ تیرے نال کھاں، بیوی دلاسہ دے رہی ہے، بیٹا دلاسہ دے رہا ہے، باپ بیٹے نو دلاسہ دے رہا ہے، بیلی بیلی نو دے رہا ہے۔ اور محبوب پیغمبر دا فرمان ہے کہ جڑا بندہ روزانہ دی بنیاد تے نفل پڑھدا ہوئے گا اللہ بڑی محبت کردہ ہے۔ میں سمجھنا کہا اگر اس بندے نو کدے پریشانی آندی ہوئے گی نا تے اللہ عرش تے آواز دیندہ ہوئے گا، ملائکہ میں جن دے نال محبت کرنا وہ پریشان ہے، پوچھ کیا وہ پریشانی کا تو ہے، میں اللہ رب العزت پریشانی حل کر دیا گا، میں اللہ تیرے نال کہاں، کیوں تو نفلی نماز دا اہتمام کرنا کہ تو وقت نو ضائع نہیں کردہ۔ میں بنی اسرائیل دی روایت دا ذکر کر رہا سی، اے بھی صحیح البخاری دے اندر روایت ہے، کائنات دے امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بنی اسرائیل دے کچھ لوگ قبرستان تو گزر رہے نے، اونا دے ذکر دے اندر بات ہے کہ ساڑھے اوپر جو نبی آیا ہے اس نے تربیت کی تھی گئے، اللہ دے سامنے جڑا جھک کر کے دعا کردہ گئے، جڑا نفل پڑھ کے دعا کردہ گئے، اللہ اس دی دعا نورد کوئی نہیں کردہ، جڑا بندہ نفلی نماز پڑھدا گئے۔ کیوں نہ ایسا کوئی اسی قبرستان تو گزر رہے ہیں، ساڑھی بھی تے موت واقع کونی ہے، اسی یہ دعا کر کے دیکھئے پتہ چلے اللہ دے کتنی پاور ہے نفلی نماز دے اندر، اللہ کتنی دعا قبول کر دینے۔ فرمایا انہوں نے ارادہ کیتا اسی 2 رکعت نماز پڑھ کے اللہ کو دعا کرنے اس قبرستان دے اندروں کوئی ایسا مردہ کھڑا ہو کر کے سانو دسے کہ مرنے تو بعد کیا حالات ہوندے نے۔ کائنات دے امام نے فرمایا انہوں نے 2 رکعتاں پڑھ کے دعا کرنا شروع کر دی تھی، حج دعا واسطے ہاتھ اٹھائے گی کوئی نے، سامنے تو ایک قبر پھٹ دی ہے، ان دے اندروں ایک حبشی نکل دا گئے، اس دے اندروں ایک حبشی نکل دا گئے، یا اس دا باپ گورا کھوئے گا یا ماں گوری کھوئے گی، یا باپ کالا کھوئے گا یا ماں کالی کھوئے گی۔ فرمایا او قبر دے اندروں نکل کر کے کہندہ گئے او دعا کرنے والو میں موت تو بعد حالات اتنے کی ذکر کرنا گا، آج تو 1 سال پہلے میری موت واقع ہوئی ہے، میں کھجے بھی قبر دے اندر موت دی حرارت محسوس کرنا، 1 سال ہو گیا فوت ہویا لیکن میں کھجے بھی قبر دے اندر موت دی حرارت محسوس کرنا۔ جس طرح تسی کہندے ہو نا کہ زلزلے دے اثرات اجے بھی موجود نہیں، اور فلاں علاقے دے اندر جاؤ سیلاب آیا ہجے بھی اثرات موجود نے، فلاں علاقے دے اندر جائیے زلزلہ آیا لوگاں دے ہجے بھی نشانات موجود نے، فلاں جگہ تے اللہ نے اس طرح غرق کیتا گئے، تباہ کو برباد کیتا گئے، ہجے بھی نشان موجود نے۔ اسے طرح مردہ نکل کے کہہ رہا کہ دعا کرنے والو میں 1 سال پہلے فوت ہویا، مسلسل 1 سال دی حرارت آج بھی محسوس کرنا، یعنی جو چٹکا موت دے وقت لگیا کہ میں آج قبر اندر بھی محسوس کرنا۔ بات دسنے دا مقصد ہے کہ 2 نفلی نماز دی رکعت ادا کیتی کیا تے طاقت کتنی ہے۔ آج جا کے تسی پریکٹیکل نہ کرن لگ جائے جی، آج نہیں ہے کم ہو سکتا، لیکن بنی اسرائیل دے واقعہ ذکر کیا، بنی اسرائیل دا
महबूब पैगंबर फरमा रहे ने इतना यकीन है कि असी सिर्फ 2 नफली रकात तो बाद दुआ मंग लीए ना तो अल्लाह साडे वास्ते इतनी खैर पैदा कर सकता है। यार असी सारी जिंदगी इतनी गुजार दी है, असी आज तक जिंदगी के अंदर कोई ऐसे नफल पढ़े ही नहीं जिस नफलों की जिद के ऊपर असी अल्लाह को अपनी कोई बात मनवाई होए। इतना वक्त गुजर गया, जिंदगी के अंदर ना जाने कितनियां परेशानियां आईयां, काम दे खसारे बर्दाश्त किए, आज तक कदे आकर के असी महबूब पैगंबर की सुन्नत के ऊपर अमल करके अल्लाह के सामने हाथ उठाए। असी जिंदगी का कितना हिस्सा ज़ाय कर लिया। इतने रमज़ान गुजर गए, ताक रातां दा मकसद जागना नहीं है, ताक रातां दा मकसद नफली इबादत करके अल्लाह को लो जिद करके दुआवां कबूल करवाना है। जागिए और जिद कीजिए अल्लाह नाल, अल्लाह मैं नफल पढ़े ने, अल्लाह इसका गवाह तू है, अल्लाह मैं सो भी सकता सी, अल्लाह तू जान ना कह फुला मामले के अंदर उलझिया खां, अल्लाह तू जान ना कह मकरूज हाँ, अल्लाह तू जान ना कह फुला दे तानिया तो तंग हाँ, अल्लाह तू जान ना कह किराया दे दे के थक चुकिया, जे भी इजाजत नहीं दे रही, अल्लाह जाती कर दे दे। कदे हाथ उठा के दुआ मांगी है? आज इस रात के अंदर यकीन दे नाल दुआ मांग के देखिए, आने वाले साल तक देखना अल्लाह कितने रंग लगा देगा। अगर तुसी यकीन दे नाल दुआ मांगो और रंग ना लगे, अल्लाह ने जिंदगी रखी ते मैं इस जगह ते मौजूद था, मेरा गिरेबान पकड़िए, महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जुबान अथर तो निकली बात झूठ नहीं हो सकती। अगर कायनात दे इमाम ने किया है कि नफली नमाज पढ़ने तो बाद जो दुआ करोगे अल्लाह कबूल करेगा, तो फिर अल्लाह ने कबूल लाजमी करनी है। सैयद आयशा दी रवायत नहीं सुनी सहीहुल बुखारी दी, तेरी ते मेरी माँ आयशा सदीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन नमाज पढ़ के घर दे अंदर तशरीफ लेकर के आए। घर दे अंदर थोड़ा जा आराम किया गया। कायनात दे सरदार ने महबूब पैगंबर जामदे ने दोबारा वुजू बना करके मुसल्ले दे ऊपर आ जामदे ने। महबूब पैगंबर ने बड़ी लंबी नमाज पढ़ी है, ये नफली नमाज पढ़ रहे ने, फर्जी नमाज नहीं पढ़ रहे। महबूब पैगंबर दी एक घर वाली फरमा रही है, सैयद आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमा रही ने कि मैं महबूब पैगंबर नू देखिया गया, महबूब पैगंबर ने क्याम बड़ा लंबा किया गया, वखुस्नी तूली की, महबूब पैगंबर दा क्याम बड़ा लंबा ते सोना गया। मैं देखिया गया महबूब पैगंबर ने रुकू बड़ा लंबा ते सोना किया गया। मैं देखिया गया महबूब पैगंबर ने सजदा बड़ा लंबा ते सोना किया गया। महबूब पैगंबर सजदे दी हालत के अंदर गए, महबूब पैगंबर दे सीने तो इंज आवाज आन लग गई, कल अज़ीज़िल मिर्जाली, महबूब पैगंबर दे सीने तो रोने दी इंज आवाज आ रही है जिस तरह चूल्हे के ऊपर कोई हंडिया रखी हो तू बलने की आवाज आती है। महबूब पैगंबर दे रोने की वजह तो आवाज आ रही है। महबूब पैगंबर ने सुबह फजर की नमाज तो थोड़ी देर पहले कायनात के इमाम ने नमाज मुकम्मल किया गया। नमाज मुकम्मल करने तो बाद महबूब पैगंबर नमाज फजर वास्ते तशरीफ ले करके गए। नमाज फजर पढ़ के घर के अंदर आए ने। मैं देखिया कायनात के इमाम नू खरामा खरामा कदम उठा रहे ने, रवीदा रवीदा ते धीमा धीमा आहिस्ता कदम उठा रहे ने। मैं देखिया मेरे सर दे ताज नू क्या गोया गए, अगे ते महबूब पैगंबर इंज नहीं आंदे, लेकिन अज क्यों कोले कोले चल के आ रहे ने। मैं देखिया गया महबूब पैगंबर दे पैरों के ऊपर सोजश आ चुकी है, महबूब पैगंबर दे कदमां दे ऊपर सोजश आ चुकी है। मैं महबूब पैगंबर नू पूछिया, ए कायनात दे इमाम जी तुसी ते मासूम अनिल खता हो, तुहाडे जिम्मे ते कोई गुनाह भी नहीं है, अल्लाह रब्बुल इज्जत ने तुहानू मासूम अनिल खता बनाया है, फिर तुसी एडे एडे लंबे सजदे का तो कर दे हो, फिर तुसी एडे एडे नफली इबादतां का तो पढ़ दे हो, एडे एडे लंबे क्याम का तो कर दे हो। महबूब पैगंबर ने दो जवाब दिते। पहला जवाब ये दिता, ए आयशा फला अकून अब्दन शुकूरा, जेड़े अल्लाह ने मैनू इतनी खुशहाल जिंदगी दी है, एक ते मैं अल्लाह दा शुक्र गुजार बंदा बनने दे वास्ते नफली नमाज दा तमाम करना, दूसरा मेरी उम्मत बड़ी गुनाहगार है, मैं इसकी मुआफी दे वास्ते अल्लाह को दुआ करया करना गा। महबूब पैगंबर अगर अमल कर रहे ने, पाँव के ऊपर सोजिश आ गई है, तो साड़ी इतनी किस्मत क्यों नकम्मी ठहरी
کہ محبوب پیغمبر ساڈے واسطے دعا کر رہے نے اور اسی اس دعا دی لاج دے اندر ہی کدے کھڑے ہو کے 2 نفل نہ پڑھے. محسناں نو کدے بھلایا نہیں جاندا، جڑا احسان کر دے اس نو کدے بھلایا نہیں جاندا. حکم ہوئے تے فوری مانیا جاندا کہ محسن ہے بھائی. اور میرے بھائی محبوب پیغمبر اتنے احسان کر کے گئے تو اپنے محسن نو بھلا دیتا کہ تو پیدا بھی نہیں کھویا، تو جاندہ بھی نہیں، تو دیکھیا بھی نہیں، تو مکمل سیرت تو آج تک واقفیت بھی حاصل نہ کی تھی کہ یار ایسے شخصیت جڑی میرے واسطے رو کے دعا کر کے گئی ہے، میرے والدین دے واسطے، ہجے بندہ شادی شدہ نہیں، آنے والی اولاد دے واسطے اللہ دے رسول دعا کر کے گئے نہیں، اسی آج تک اس دعا دی لاج دے اندر ہی کدے کھڑے ہو کے 2 نفل نہ پڑھے. کتنے دکھ دی بات ہے نا، کتنے افسوس دی بات ہے. اسی نفلی نماز نو معمولی جان لیا کہ دیکھیے آخری 1-2 باتیں کر کے اجازت چاہنے کا، بڑیاں کا دسہ ذہن دے اندر گردش کر رہی ہیں نہیں، لیکن اب آخری بات کر کے اجازت چاہنے کا. محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحیح فرمان ہے، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، کائنات دے امام نے فرمایا اللہ رب العزت اسمان دنیا تے رات دے آخری پیغام دینے ینزل ربنا تبارک و تعالی الی السماء الدنیا. اللہ رب العزت اسمان دنیا دے اوپر آ کر کے آوازاں لگام دینے اے ڈونگے دے بیاسیو، اے ڈونگے دے اندر زندگی گزارنے والو، اے محمدی مسجد دے نمازیو، ہے تو اڈے اندروں کوئی بندہ گناہگار جن نے 2 رکعتاں پڑھ کے میرے کولو معافی دا سوال کیتا گوئے، ہے کوئی بندہ جڑا رزق دے معاملے اندر تکے کھاندا گوئے میں اندی رزق دیاں راواں کموار کردا، ہے کوئی بندہ جڑا اس وقت جاگدا پیا گوئے اے ڈونگے دے نمازیاں دے اندر، ہے کوئی بندہ جڑا اپنے اللہ دے نال صلح کرنا چاہندا گوئے، ہے کوئی بندہ جڑا رزق دی بڑھوتی چاہندا گوئے، ہے کوئی بندہ جڑا بندہ اپنی زندگی دے اندر خوشیاں دا سوال کردا گوئے، لیکن آج تک خوشیاں نہ ملیاں، آج تک اس دی زندگی کموار راہ دے اوپر نہ آئی. میں اللہ باقاعدہ خود اعلان کر رہا گا آ جاؤ میں اللہ کچھ دینے واسطے آیا گا. محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ اس وقت اللہ کو لوٹ کے مانگے گا اللہ اس نو عطا کر کے جان گے، خالی ہاتھ نہیں لٹان گے. لیکن بدقسمتی ساڈی ایسی ٹھہری، ساڈی بدقسمتی ایسی ٹھہری کہ جس وقت اللہ کچھ دینے واسطے آندہ کہ اسی سو رہے کھونے کا. صحیح البخاری دا واقعہ نا سیدنا انس دا، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں بصرے دے علاقے دے اندر گیا، میں بصرہ دے علاقے دے اندر جا کے دیکھیا زمینہ بنجر ہو چکیاں نہیں، میں دیکھیا اس جگہ تے بارشاں نہیں کھو رہیاں، میں دیکھیا ویران علاقے نے پتہ نہیں نہ جانے اللہ کتنا ناراض ہے، صدیاں کھو گئیاں بارشاں ہی نہیں آئیاں. میں دیکھیا لوگ روندے پہنے، میں دیکھیا لوگ غمیاں دے مارے پھر رہے نے، میں دیکھیا لوگ خوشیاں دے متلاشی نے، میں دیکھیا چپائے پکے مر رہے نے، زمین بنجر ہو گئی ہے. سیدنا انس فرمان دے نے مینوں محبوب پیغمبر دا فرمان یاد آ گیا جیڑا بندہ 2 نفل پڑھ کے دعا مانگے گا نیت صاف ہوئے گی تے اللہ دعا رد نہیں کرے گا. سیدنا انس فرمان دے نے میں اسے زمین دے اوپر کھڑا ہو کر کے 2 رکعت نفل پڑھے نے، حجے خط میرے تھلے نہیں آئے، اللہ نے بارش بھی برسا چھوڑی ہے. آئیے تے صحیح جس نماز نو تسی ہلکا جان لیا کہ جس نماز دی تسی کوئی قدر و قیمت نہیں جان دے، جس نماز نو تسی بالکل لو لیول تے لے کے بیٹھے ہو، اور دنیا کائنات دے لوگو سیدنا انس عمل کر کے دکھا رہے نے. سیدنا انس دے الفاظ پڑھ کے دیکھئے صحیح البخاری دے اندر درج نے میرے ہاتھ ہجے نیچے نہیں کھوئے، اللہ نے بارش بھی برسا دیتی کہ اللہ نے بنجر زمینہ نو سیراب کر چھوڑیا کہ چپائے بھی خوش نظر آ رہے نے، اور لوگ جو فصلان دی وجہ تو پریشان سی اللہ نے انہاں دی زندگی بھی خوشحال بنا دیتی ہے. آگے آج ساڑھے واسطے بھی ایک ہی انعامات نہیں، ساڑھے واسطے بھی محبوب پیغمبر دے ایک ہی فرامین نے. میں اکثر بات ذکر کریا کرنا کا کہ اگر اسی بھی صحابہ والے کام کریے ساڑھا نام بذاکر دنیا دے اندر نہیں شو ہو سکتا، لیکن محبوب پیغمبر دا فرمان میرے ذہن دے اندر دوڑ رہا کہ رسول اللہ نے فرمایا ایک آدمی آیا اللہ دے رسول جی جڑا بندہ روزے رکھ دا کہ
اس بندے نو کیا انعام ملے گا؟ فرمایا کل قیامت والے دن اللہ صدیقہ نال کھڑا کرے گا، اللہ شہیدہ نال کھڑا کرے گا، اللہ نیک لوگاں دا ساتھ دے دے گا۔ میں سمجھنا کہا اگر آج تسی ان حدیثاں دے اوپر تسی بھی عمل کرنے لگ جاؤ، کل قیامت والے دن اللہ نام لے گا ڈونگے دا فلاں نمازی صحابیاں دے صف دے اندر جا کے شامل ہو جائے۔ لیکن ایک کام کرنا کوئے گا، اپنے آپ نو نفلی نماز دا عادی بنانا کوئے گا۔ جن ذکر و اذکار نو تسی معمولی جان دیکھو، رب کعبہ دی قسم بڑی طاقت رکھ دے نے۔ جن چیزاں نو تسی ہلکا جان دیکھو بڑی طاقت رکھ دے نے۔ آخری مدبانہ گزارش کر رہا کھاں، اگر کسے نو توفیق نہ ہوئے زیادہ نوافل پڑھنے دی، اگر کسے نو توفیق میسر نہ ہوئے زیادہ عبادت کرنے دی، کسے دا عذر کھے کچھ بھی کھے، 2 نفل لازمی پڑھ کر جانا۔ اگر شب قدر دی رات ہوئی تے اندازہ کر لو 84 سال تو مسلسل تسی نفل پڑھ دے آ رہے کو، اللہ دیکھاں یہ چیز درج ہو جائے گی۔ اور محبوب پیغمبر دا اے فرمان بھی سن لیجئے، سلسلہ الصحیحہ دی روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو انسان قرآن دے نال تعلق مضبوط کردہ ہے، ویسے تو جو قصہ میسر آئے تلاوت کرنی چاہیے دی ہے، لیکن اکثر ساڑھے بندیاں نو قرآن پڑھنا نہیں آندہ یا بیچارے ان پڑھنے جان دے ہی نہیں۔ سورۃ الاخلاص ساریاں نو آندی ہے، قلو اللہ دے نام تو سورت مشہور ہے، سارے جان دے نے۔ محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو بندہ سورۃ الاخلاص نو 10 مرتبہ پڑھدا ہے، بن اللہ لہو قصرا فی الجنہ، اللہ اس بندے جنت دے اندر ایک محل تیار کر دیندے نے، اللہ جنت دے محل دا مالک بنا دیندے نے۔ اور میرے بھائی آج اس جگہ تے کھوڑے بیٹھے بیٹھے 10 مرتبہ سورۃ الاخلاص پڑھیے۔ اگر شب قدر دی رات ہوئی سمجھ جائیے 30,240 محلہ دے تسی ایک رات دے اندر مالک بن گئے کھو۔ اللہ کتنا غفور الرحیم ہے، اللہ کتنا کریم تے عظیم ہے۔ اللہ نے صرف ایک رات صرف 10 مرتبہ پڑھنے دے اوپر اگے شب قدر دی رات ہے تو 30,240 محلہ دا مالک بنا دیتا ہے۔ اور یار اس تو بڑا اعزاز کیا لینا چاہن دیکھو، محبوب پیغمبر دا فرمان ہے ایک ہی قل ہو اللہ دے بارے محبوب پیغمبر نے فرمایا جو 3 مرتبہ پڑھدا ہے اللہ اس دی کتاب زندگی دے اندر پورے قرآن دا اجر لکھ دیندے نے۔ تو تسی تصور کیجئے ہونے 3 مرتبہ سورۃ الاخلاص پڑھ لو، اگر شب قدر دی رات تسی پالی تو سمجھ جائیے اللہ نے تہاڈی کتاب زندگی دے اندر 1000 مہینہ یعنی تقریباً 84 سال تو مسلسل تسی روزانہ دی بنیاد پر قرآن ختم کر دے آ رکھے ہو، اتنا اجر اللہ رب العزت نے لکھ دیتا ہے۔ آخری حدیث سنیے محبوب پیغمبر دا فرمان ہے جو انسان قرآن پڑھدا ہے تسی سورۃ الاخلاص ہی پڑھنی ہے، باقی پڑھو گے تے اپنا اپنا اجر ہے، بھاری عمل کرو گے تے کمال درجے دا اجر ملے گا۔ محبوب پیغمبر فرما رہے نے من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنہ، جو قرآن دا ایک حرف پڑھدا ہے اس نو نیکی ملدی ہے، اور وہ نیکی اشر امثالھا 10 نیکیاں دے برابر ہے۔ سورۃ الاخلاص دے حروف گن لو، 10 واری پڑھی تے ایک محل اگر شب قدر دی رات پالی 30,240 محلہ دے مالک بننے جا رکھے کو۔ اگر تسی قرآن مجید دا ایک ہی سورۃ الاخلاص حصہ 3 مرتبہ پڑھیا شب قدر دی رات پالی تو 84 سال تو مسلسل قرآن ختم کرنے دا اجر لکھیا جا رہا ہے۔ اور تسی حروف گن لو، محبوب پیغمبر فرمانے نے رمضان دے اندر اللہ ریٹ بڑھا دیندے نے، جو ایک نیکی ہے 70 گنا اجر مل رہا ہے۔ تسی اس دے پہلے کی 10 گنا اجر ہے، 10 نو 70 دے نال ضرب دیو اور پھر 70 نو تسی 84 ضرب 360 کر کے دیکھو کتنی نیکیاں تہاڈی کتاب زندگی اندر اللہ اس ایک رات ایک حرف دے بدلے لکھنے جا رہا ہے۔ اور تسی سورۃ الاخلاص پڑھنی ہے، اور پھر اس رات دے اندر لازمی طور تے 1 روپے صدقہ لازمی دیجئے، طاقت ہے تو زائدہ دیجئے، نہیں تو 1 روپے دی طاقت ہر بندہ رکھدا ہے، بی بی ہوئے مرد ہوئے ہر بندہ طاقت 1 روپے دی ضرور رکھدا ہے۔ 1 روپے دا صدقہ کر رکھے کو اگر شب قدر دی رات ہوئی تو اللہ رب العزت نے کتاب زندگی اندر
84 साल तो इस तरह है जिस तरह मुसलसल तुसी रोज़ाना की बुनियाद पर सदका कर देखो। 84 साल के सदके का अजर अल्लाह किताब ज़िंदगी के अंदर लिखने जा रहे हैं। महबूब पैगंबर की रवायत है ना कि कल क़यामत वाले दिन एक बंदे की एक नेकी पहाड़ के बराबर होएगी। वो बंदा आकर के पूछेगा अल्लाह मैं तो एडी वड्डी नेकी कीती कोई नहीं, ते नेकी आई कितों कै? ताज्जुब करेगा। महबूब पैगंबर ने फरमाया अल्लाह फरमाएंगे तू फलां दिन सदका कीता सी ना, और मैं तेरा सदका आगे बढ़ के कबूल किया। हदीस के अल्फाज ने एक खजूर दे बराबर तू सदका किया, यानी तुसी 1 रुपया लगाइए। 1 रुपये तो अपनी इस्तात के मुताबिक रवाज के मुताबिक सदका करना छोड़ दियो। एक बंदे को इतनी ताकत है 1000 रुपये दे सकता है, वह भी रवाज के मुताबिक 10 रुपये निकाल के दे रहा है। थप्पड़ ऐसे बंदे दे वास्ते उस बंदे नूं शर्म आनी चाहिए है कि अल्लाह ने ताकत 1000 दी दी है, रवाज के मुताबिक करके जा रहा है। महबूब पैगंबर फरमा रहे ने अल्लाह ने क्या मैं तेरा आगे बढ़ के सदका दाएं हाथ दे नाल पकड़ के तेरा सदका कबूल किया और सदके दी परवरिश की थी। जिस तरह आज असी औलाद दी परवरिश करने का और वो औलाद बड़ी हो जाती है, अल्लाह ने सदके दी परवरिश की थी है और वो तेरा सदका आज एक पहाड़ दे बराबर हो गया है। और अगर तुसी तसव्वुर कर लो कि 1 रुपया सदका है और वो की शबे कदर दी रात तक है और वो कबूल हो जाता है, तो फिर 84 साल नू 360 दे नाल ज़रब दे के देखिए कितने पहाड़, तकरीबन 30,240 पहाड़ नेकियां दे बन के खड़े हो जाएंगे। मामूली सौदा तो नहीं है ना, घाटे वाला सौदा तो नहीं है। ये 1 रुपये की मिसाल है। जितनी ताकत है तुसी अपनी मस्जिद के नाल ताउन करना है। मैं वैसे इस इरादे नाल हदीस नहीं सुनाई, मैं तो तुहाडे अजर की बढ़ोती वास्ते सुनाई है। तो तुसी अपनी इस्तात के मुताबिक अपनी मस्जिद के नाल लाजमी ताउन करो। 1 रुपया कर लीजिए, देखना अल्लाह ताला कितने भार और रंग लगा देगा। अल्लाह रब्बुल इज़्ज़त दे कोलों दुआ है अल्लाह सानू नेक अमाल दे अंदर सबकत लेने वाला बना दे। अल्लाह ईमान दी राह दराकी बना दे। अल्लाह खैर दी राह दराकी बना दे। अल्लाह दीन दी बात सुन करके अमल करने वाला बना दे। एक ऐलान समात फरमा लीजिए, 27 अप्रैल बरोज़ हफ्ता चिश्तियाँ के अंदर जनूबी पंजाब की एक बहुत बड़ी कॉन्फ्रेंस हो रही है, जिस दे अंदर पाकिस्तान के मारूफ और मशहूर उलमा तशरीफ लेकर के आ रहे हैं। जड़ी जड़ी तुहाडा पसंद मौलवी होएगा ना, मैनू उम्मीद है सारी मौजूद होंगे। जिंदी जेड़ी पसंद होएगी ना, इस कॉन्फ्रेंस के अंदर हर तरह का मौलवी मिलेगा तुहानू इंशाअल्लाह। हर बंदे की पसंद उत्थे मौजूद होएगी। तो हर बंदे ने 27 अप्रैल बरोज़ हफ्ता चिश्तियाँ के अंदर बहुत बड़ी जनूबी पंजाब की कॉन्फ्रेंस है। अनकरीब तो इंशाअल्लाह मस्जिद के अंदर इश्तिहार भी लग जाएगा। तो उसी टाइम और बामुकाम देख करके वक़्त का ख्याल रखते हुए उस जगह पर भी पहुँचना है। अल्लाह रब्बुल इज़्ज़त तुहानू अजर तो महरूम नहीं करेगा। खैर वाली मजलिस के अंदर इंसान अजर तो कदे भी खाली नहीं आता। अल्लाह बहुत सारी बरकतों के अंदर अल्लाह इंसान की जिंदगी नू बढ़ा देंदा है। खुद भी आना है, नाल साथियों नू लेकर के आना है। आज तो की इरादा कर लीजिए, क्योंकि अजे तुहाडा ईमान ताज़ा है तो इरादा पक्का कर लिया जे। ईमान जेड़ा बंदा रोज़िਆਂ च इरादा कर लवे ना, वो आंदा यार रोज़िਆਂ च इरादा किया है तो हुण तोड़ना नहीं। तो हुण ईमान भी ताज़ा है तो है भी रमज़ान, तो इरादा पक्का कर लो। इंशाअल्लाह अल्लाह तुहानू ज़रूर फ़ायदा देगा। तो कॉन्फ्रेंस के अंदर ज़रूर तशरीफ़ लेकर के आना। 1-2 भाइयों ने दुआ की दरख्वास्त दी है। मोहतरम ज़ीशान साहब बीमार ने और इस तरह 1-2 और साथियों ने भी दुआ की दरख्वास्त दी है। अल्लाह उन्होंने सेहत वफ़ीयत वाली ईमान वाली ज़िंदगी नसीब फरमाए। अल्लाह साडे वास्ते खैर दियाँ राखां खोल दे। दुआ फरमाओ अल्लाह रब्बुल इज़्ज़त ईमान दे नाल सेहत वाली लंबी ज़िंदगी नसीब फरमाए। 25वीं शब ताकरात जी अगली ताकरात आ रखी है। मौलाना यासीन यज़दानी साहिब शेखुपुरा तो तशरीफ़ लेकर के सिर्फ तुहानू दीन की बात सुनाने वास्ते आ रहे हैं। जिस तरह आज शौक दे नाल आए हो और बैठे हो, 25वीं शब इस नालों ज़्यादा तुसी बंदे लेकर के आने ने, ताकि आने वाला मेहमान खुश हो के जाए, उसकी हौसला अफजाई भी हो जाए, वो भी खुश हो जाएगा, अल्लाह भी खुश हो जाएगा। लोग तुहाडे वास्ते इतनी मेहनत करके इतनी दूरों मुबल्लिग बुला रहे हैं कि साडे मुक्तदी अल्लाह रब्बुल इज़्ज़त जन्नत के अंदर ले जाए। एक ही लालच और तड़प है ना, और तो कोई लालच नहीं। ये तो नहीं कि मौलवी आंदा है कुछ देके जाता है, जिन्ना दूरों आएगा उन्हें पैसे दे के जाता है, इस तरह नहीं है। बल्कि उन्होंने एक लालच है कि साडी मस्जिद के बंदियां नूं अल्लाह जन्नत दे दे। तो तुसी इन्हां दी लाज रख के ना, तो 25वीं ताकरात नूं बंदे बहुते लैके आने ने, लैके आओगे, अल्लाह तुहानूं बड़ा फ़ायदा देगा। दुआ करो अल्लाह रब्बुल इज़्ज़त साडे नाल खैर वाला मामला फरमा दे। व इलाहुकुम इलाहुकुम वाहिदुल ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम।
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم اشف كل مريض اللهم ألبس لباس الصحة والعافية اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك من سواك اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اغفر لنا ذنوبنا كلها دقها وجلها اغفر لنا ذنوبنا كلها دقها وجلها اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انک علی کل شیء قدیر۔ مولا کریم جتنے بھی مسلمان بیمار نے اللہ سب نانو سے توفیت والی ایمان والی زندگی نصیب فرما۔ اللہ جن ساتھیاں نے دعا دی درخواست دیتی ہے محترم ذیشان صاحب، اللہ ایک دو اور بھائیاں نے دعا دی درخواست دیتی ہے، اللہ بیمارانو سے توفیت والی زندگی نصیب فرما دے، اللہ بیمارانو ایمان والی زندگی نصیب فرما دے۔ اللہ دنیا دے اندر دواخانے بہت نے سے رجوع کر سکنے کا، لیکن اللہ شفا خانے دا مالک تو ہے، اللہ سے تیرے نہ رجوع کر رکھے کھاں، اللہ سڑے بیمارانو سے توفیت والی زندگی نصیب فرما دے۔ اللہ جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ غازرین مجلس جندروں کسے دے والدین چلے گئے، اللہ عزیز و قارب چلے گئے، یار بیلی چلے گئے، اللہ سہری دندر جگانے والے گھر دے کچھ فرد چلے گئے، اللہ جتنے بھی مسلمان چلے گئے نے اللہ تنو تیری رحمت دا واسطہ گئے معاف فرما کے اللہ قبر دندر غریق کے رحمت فرما دے، اللہ رحمت برسا دے، اللہ رحمت برسا دے، اللہ رحمت دا مرکز بنا دے، اللہ سانو جانے تو پہلے جانے دی تیاری کرنے دی توفیق عطا فرما دے، اللہ سانو قبر دی طریقیاں تو بڑا ڈر آندہ ہے، اللہ موت تے آنی ہی آنی ہے، اللہ تمت بالخیر، اللہ اچھا خاتمہ فرما دے، اللہ اختتام خیر والا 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 فرما دے، اللہ زندگی بھی خوبصورت بنا دے، اللہ موت بھی خوبصورت بنا دے، اللہ قبر نو بھی روشن فرما دے، اللہ قبر دے عذاباں کو لو بھی محفوظ فرما لینا، اللہ آخرت دی سختیاں کو لو بھی محفوظ فرما لینا، اللہ جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان پریشان خال نے اللہ پریشانیاں دور فرما دے، اللہ پریشانیاں دور فرما دے، اللہ غمیاں نو خوشیاں اندر تبدیل فرما دے، اللہ دکھاں نو سکھاں دے اندر تبدیل فرما دے۔ میرے رحیم کریم عظیم اللہ تو دعاواں دی بڑی علاج رکھنا ہے، اللہ تو اپنے بندیاں دے بھرم بڑے سلامت رکھنا ہے، اللہ تو اے بڑے لکا کر کے رکھنا ہے، اللہ تو عیباں دے اوپر پردہ ڈال کے رکھنا ہے، اللہ ساڑے عیباں تو کدے بھی پردہ نہ اٹھانا، اللہ اسی طرح ساڑے واسطے جنت دا اعلان فرما دینا، اللہ تو جس طرح کون بھرم سلامت رکھے نے اللہ ساڑے صدا بھرم اسی طرح سلامت رکھنا، اللہ تو کسے نو خالی نہیں لٹاندہ، اللہ تو خیر پا ہی دینا ہے، اللہ سی تیرے گناہگار سیاکار خطا کار بندے، اللہ سی معافی مانگنے تو بعد پھر گناہ کر بیٹھنے کا، اللہ تیرے نہ رجوع کرنے تو بعد اللہ پھر غلطیاں کر بیٹھنے کا، اللہ تیرے کمزور بندے کا، اللہ تینو تیری رحمت دا واسطہ کہ سانو معاف فرما دے، اللہ سانو معاف فرما دے، اللہ ساڑے دیدہ دنستہ گناہ معاف فرما دے، اللہ ساڑے بھول چوک دے گناہ معاف فرما دے، اللہ تو بڑی خیر کرنے والا کہیں، اللہ تو بڑی رحمت کرنے والا کہیں، اللہ سی تیری رحمت تو مایوس نہیں، اللہ سی محبوب پیغمبر دی تربیت یافتہ زندگی نو دیکھ کے زندگی گزارنے دی کوشش کرنے کا، اللہ ساڑے گناہ کا نو نیکیاں دے اندر تبدیل فرما دے، اللہ ساڑے گناہ کا نو نیکیاں دے اندر تبدیل فرما دے، اللہ اے تیرے کمزور بندے خواہ تو اٹھا کے بیٹھے نے، اللہ تو سفید بالاں والے دا خیال کرنا ہے، اللہ اس مجلس دے اندر سفید بالاں والے بزرگ بھی بیٹھے نے، اللہ معصوم بچے بھی خواہ تو اٹھا کے بیٹھے نے، اللہ خالی خات نہ لٹانا، اللہ خالی خات نہ لٹانا، اللہ ایک ہی لالچ لے کر کے بیٹھے نے، اللہ ایک ہی مطلب ہے اللہ تو راضی ہو جائیں، اللہ اپنی رضا دی خیر پا دے، اللہ اپنی رضا دی خیر پا دے،
اللہ اپنی رضا دی خیر پا دے۔ اللہ جتنے بھی ساتھی دعا دے اندر شریک نے اللہ سارے واسطے آسانی فرما دے، اللہ سارے واسطے خیر فرما دے۔ اللہ بہت سارے ساتھیاں نے دعا دی درخواست دیتی ہے، اللہ پتہ نہیں کیڑی کیڑی امید دی اوپر دعا دی درخواست دیندے نے۔ اللہ اسی تیرے بڑے کمزور گناہگار بندے کھاں، اللہ انہاں دا بھرم اور یقین سلامت رکھنا۔ اللہ جس واسطے دعا دی درخواست دیتی ہے اللہ انہاں واسطے خیر فرما دے، اللہ انہاں واسطے خیر فرما دے۔ اللہ سانو تے رونا بھی نہیں آندا، اللہ سانو تے مانگنا بھی نہیں آندا، لیکن اللہ اسی تے کمزور تیرے بندے، اللہ تو تے بڑا رحیم ہے، اللہ تو تے مالک ہے، اللہ تو تے ماں نالو زیادہ پیار کرنے والا ہے، اللہ تو ماں نالو زیادہ انتظار کرنے والا ہے۔ اللہ جس طرح ماں ڈانٹ کے روٹھیا نہیں کر دی، اللہ ماں اپنے بچے دا بڑا خیال کر دی ہے، اللہ تو اپنے بندیاں دا بڑا خیال کرنا ہے۔ اللہ سانو تے مانگن دا ول نہیں آندا، اللہ جس طرح ماں بن مانگے بہت کچھ چیزاں دے دیندی ہے، اللہ تو تے ماں نالو زیادہ محبت کرنے والا ہے۔ اللہ ہر بندے دی جائز ضروریات پوریاں فرما دے، اللہ ہر بندے دی جائز ضروریات پوریاں فرما دے۔ اللہ شب قدر دی تلاش دے اندر نکلے کھاں، اللہ اسے آس دے نال دعا واسطے کھات اٹھا کے بیٹھے کھاں، اللہ تو خالی نہیں لٹاندا۔ اللہ شب قدر دے اجر نال نواز دے، اللہ شب قدر دے اجر نال نواز دے، اللہ شب قدر دے اجر نال نواز دے، اللہ شب قدر دے اجر نال نواز دے۔ اللہ اسی بڑے بڑے گناہ کر بیٹھے کھاں، اللہ ایسے ایسے گناہ سوچیے تے شرم آندی ہے، اللہ اسی اپنے گناہ کھاں دے اوپر شرمندہ کھاں سانو معاف فرما دے، اللہ سانو معاف فرما دے۔ اللہ جو بوڑھے والدین اولاد دے معاملے اندر پریشان نے، اللہ والدین نو سکون نصیب فرما دے، اللہ والدین نو سکون نصیب فرما دے، اللہ اولاد نو والدین دا فرما بردار بنا دے، اللہ دین دا داعی بنا دے، اللہ جتنے بھی لوگ حاضر نے سارے نو دین دی سمجھ دے دے، اللہ دین والی زندگی دے دے، اللہ صحابہ دا کردار دے دے، اللہ جس طرح محبوب پیغمبر نے تربیت کیتی ہے اللہ اس طرح زندگی گزارنے والا بنا دے۔ اللہ اختلافات بہت جنم لے چکے نے، اللہ سانو اختلافات دے کولو محفوظ فرما لے، اللہ سانو ایسی نیکی دی راہ دے اوپر چلانا جو مقبول نیکی ہوئے، اللہ ایسی راہ دے اوپر چلانا جو تیرے کھاں قبول ہو جائے۔ اللہ سانو تے کچھ بھی کرنا نہیں آندا، اللہ سی تے ٹھیک نماز بھی نہیں پڑھ سکدے، اللہ سی تے ٹھیک روزہ بھی نہیں رکھ سکدے، اللہ سی تے کسے بھی فرمان تے اس طرح زندگی نہیں گزار سکدے جس طرح تینوں مطلوب ہے، لیکن اللہ سے ٹوٹی پھوٹی کوشش تے کرنے کھاں اللہ ساڈی اس کوشش نو ہی قبول فرما لے۔ اللہ تو تے نیتاں نو پھل لگانا ہے، اللہ تو نیتاں دے خیالات کولو واقف ہے، اللہ سی تیرے کولو جو کچھ چاہنے کا تو جاننا ہے، اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہے عطا فرما دے۔ اللہ تیرے بندے تیرے کول ہاتھ اٹھا کے مانگ رہے نے، اللہ نہ جانے سینے دے اندر کیا چھپا کر کے بیٹھے نے، اللہ نہ جانے زبان دے اوپر کیا الفاظ لے کر کے بیٹھے نے، اللہ سارے دی دلی مراداں پوریاں فرما دے، اللہ سارے دی دلی مراداں پوریاں فرما دے۔ اللہ جو بھی دعا کر رہا ہے، اللہ کوئی اپنے گھر دی خوشیاں دی دعا کر رہا ہوئے گا، اللہ کوئی زندگی دی آسانی دی دعا کر رہا ہوئے گا، اللہ کوئی گناہ دے معافی دی دعا کر رہا ہوئے گا، اللہ کوئی حالات دے پیش نظر رزق دے وسیع ہونے دا سوال کر رہا کوئی گا، اللہ تو تے لوگاں دے سینیاں دے اندر چھپیاں باتاں نو جاننا کہ اللہ تو انہاں دے سینیاں دے اندر چھپیاں باتاں نو اللہ تو قبول فرما لے، اللہ انہاں دی دعاواں نو قبول فرما لے، اللہ دعاواں نو قبول فرما لے۔ اللہ سانو کچھ بھی منگن دا ول نہیں آندا، اللہ ساڈی ٹوٹی پھوٹی کوشش ہی ہے، اللہ ساڈی ٹوٹی پھوٹی کوشش نو قبول فرما کے جائز ضروریات پوریاں فرما دے۔ اللہ رمضان المبارک بڑی تیزی دے نال گزر رہا ہے، اللہ چند لمحات باقی نے، اللہ اس دے اندر اس طرح عمال کرنے دی توفیق دے دے جن عمال نو تو قبول فرما لیں، اللہ کوئی عمال کرنے دی توفیق دینا جو عمال ساڈے واسطے نجات دا ذریعہ بن جان، اللہ وہ کی بات کروانا جو لوگاں دے واسطے خیر دا ذریعہ بن جائے، اللہ وہ کی زبان دینا جو لوگاں دے واسطے شر ثابت نہ ہوئے، اللہ لوگاں واسطے خیر دا پیغام رکھنے والی ہوئے، اللہ ساڈی ٹوٹی پھوٹی عبادات نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے۔ اللہ مظلوم فلسطینہ دی حفاظت فرما، اللہ مظلوم فلسطینہ دا کامی و ناصر کو جا، اللہ مظلوم فلسطینیہ دا کامی و ناصر کو جا، اللہ ساڈے گھر دا ایک فرد چلا جائے، اللہ سال کا سال دل نہیں لگدا، اللہ انہاں دے تے خاندان اجڑ گئے، اللہ تینوں تیری رحمت دا واسطہ گیا انہاں دا کامی و ناصر کو جا، اللہ اسی معصوم بچیاں نو بلک دا اپنے گھر دے اندر بھوک پیاس نال نہیں دیکھ سکدے، اللہ اس ملک دے اندر
نہ جانے کتنے لوگ بھوک پیاس سے نال بلک رہے نے اللہ تو ندا خامی و ناصر ہو جا اللہ تو اپنے گھر دی جس طرح کی حفاظت کیتی ہے یونس نبی دے دعا سننے والے اللہ ایوب نبی نو ازمائش تو نکالنے والے اللہ ساڑی بھی دعاواں قبول فرما لے اللہ ان مسلمان ندا خامی و ناصر ہو جا اللہ سنو مانگنے دا ول نہیں آندہ جو مانگیا گیا اللہ وہ بھی عطا کر دے اللہ جو نہیں مانگ سکے بن مانگیا عطا فرما دے اللہ اس مسجد نو تب تک آباد رکھنا جب تک مسلمان اس دنیا دے اوپر آباد نے اللہ اس مسجد نمازی اندر اضافہ فرما دے اللہ اس مسجد اتفاق و اتحاد اندر برکت دے دے اللہ باہمی اتفاق و اتحاد اندر برکت دے دے اللہ باہمی خوشیاں دی برکت دے دے اللہ ساڑھے اس علاقے نو امن دا علاقہ بنا دے اللہ امن دا مضبوط قلعہ بنا دے اللہ بد امنی دی ہوا دے کلو محفوظ فرما دے اللہ چوری ڈکیٹی کلو محفوظ فرما دے اللہ ہر بندے دے ایمان دی حفاظت فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.